منے پرمنے استاد، کہانی کار تے کھوج پرکھ دی اچی پدھر دی نشانی ڈاکٹر جمیل احمد پال ہوراں دے ناول مینڈل دا قانون نوں پنجابی ادب دا دوجا وڈا ایوارڈ ڈانہہ دان کیتا گیا، جو اوہناں دے مہان لیکھک ہون اتے تصدیق دی مہر اے۔ جمیل پال ہوری اپنے موضوعات تے طرز تحریر پاروں ایس ویلے دے نویکلے ادب دی پہچان نیں۔ جے کوئی ایہہ سوال کرے کہ اجوکے ویلے پنجابی دا مجسم تصور، پنجابی دی پہچان یا پنجابی دا تعارف کی ہے، تے اس سوال دا میں جواب دیواں گا کہ جمیل پال۔ جمیل پال ہوری استاد نیں، جمیل پال ہوری صحافی نیں، جمیل پال ہوری بہت اچھے کھوج کار نیں، اور سب توں وڈی گل ہے کہ پال ہوری پنجابی دے وکیل نیں۔ اوہ ہر فورم تے، ہر تھاویں اپنی پنجابی زبان لئی جو جہاد کر رہے نیں، اوہدی مثال کسے تھاویں ہور گھٹ ہی ملدی ہے۔ جتھوں تیکر ڈانہہ ایوارڈ اوہناں نوں ملن دی گل ہے، تے ساڈے سب دوستاں لئی، پنجابیاں لئی بڑے مان دی گل ہے۔ اگرچہ میرا خیال ایہہ ہے کہ جمیل پال ہوراں دا قد اتنا بلند ہے، اوہ ایڈی وڈی شخصیت ہن کہ بذات خود ایوارڈ اوہناں دے ناویں لگ کے معتبر ہو گیا ہے۔ اس توں پہلے سرکار نے وی، پاکستانی سرکار نے وی اوہناں نوں ایوارڈ دتا، لیکن اوہدے چ جمیل پال صاحب دی عزت اونی نہیں ودھی جنا اوہ ایوارڈ معتبر ہویا۔ سو جمیل پال جیہے استاد، جمیل پال جیہیاں ہستیاں جد تیکر پنجابی نال وابستہ ہن، جد تیکر ایہہ پنجابی دی پہچان موجود ہے، تے سانوں پنجابی دے مستقبل لئی پریشان ہون دی لوڑ نہیں ہے۔ میں ڈانہہ ایوارڈ والیاں نوں مبارکباد دیواں گا کہ اوہناں ایسے شخص دا انتخاب کیتا، ایسی تحریر دا انتخاب کیتا جیہڑی پنجابی زبان لئی، پنجابی ادب لئی، پنجابی رہتل لئی بڑی مان جوگ ہے، بڑی ہی فخر دی گل ہے۔ جمیل پال ہوراں جتھے پنجابی ادب دی سیوا کیتی، اوتھے ہی پنجابی صحافت دا حق وی ادا کیتا۔ اوہناں روزوار لوکائی دے سرناوے نال اخبار کڈھیا تے نویں نسل نوں ماں بولی نال جوڑے رکھن دا فرض نبھایا۔ سب توں پہلے تے جمیل پال ہوراں نوں بہت بہت مبارکباد کہ اوہناں ایہہ ایوارڈ جتیا تے لہندے پنجاب ولوں ہون والی ادب سیوا دا مان ودھایا۔ جتھوں تیکر پال صاحب دا معاملہ ہے تے میں سمجھدا ہاں کہ چڑھدے تے لہندے دوہاں پاسے ایڈا قابل، ذہین تے پنجابی نال انمٹ رشتہ رکھن والا شاید ہی کوئی ہووے۔ اوہناں دی ساری حیاتی یا تے پنجابی پڑھان وچ بیتی یا فیر اوہناں پنجابی بولی دی کھوج تے پرکھ دا کم کیتا۔ تے جدوں ریٹائرمنٹ ہوئی تے فیر اوہناں پنجابی دا شاندار اخبار لوکائی کڈھیا تے ایہہ اخبار اج پنجاب دے اوہناں پرچیاں شامل ہوندا ہے جنہاں پاروں ساڈی بولی اگانہہ ودھ رہی ہے۔ کہن دا مقصد ایہہ ہے کہ جمیل پال ہوراں دی حیاتی دے مڈھ توں لے کے اج تک، جد کہ 65-70 ورھیاں دی حیاتی ہنڈا بیٹھے نیں، کوئی اک لمحہ اجیہا نہیں ہووے گا جیہڑا پنجابی دی سیوا چ نہ بیتے۔ اوہناں نوں ڈانہہ ایوارڈ ملنا ساڈے سانجھے پنجاب لئی بڑے مان دی گل ہے۔ اس توں پہلاں اوہناں نوں پاکستان حکومت ولوں سول ایوارڈ وی دتا گیا۔ میں سمجھدا ہاں کہ جمیل پال ساڈے پنجاب دی پگ دا اوہ شملہ ہے جیہدا اچا ہونا ساڈے سب دی عزت تے مان ہے۔ جمیل پال ہوراں دی ادب سیوا ہووے یا ماں بولی دا جھنڈا اچا رکھن دی گل، اوہناں ہر میدانے اپنی ذہانت تے محنت نال اپنا آپ منوایا ہے۔ پنجاب دی دھرتی نوں اپنے ایس مہان پتر اتے ہمیشہ مان رہوے گا۔